میں بیان کیتا ہے وہ جن مفتی سن سارے فرقیاں دے وچ سن میں بیان کیتا ہے چڑھ گیا دنیا تے انہاں دے رادے چ نا تے اللہ دے فضل نال ہن انہاں نوں آکھی کوئی مائی دلال سارے مفتیاں وچوں رل کے تے میرا جواب دے چھڈے نت نوے شوشے چھڈ دینے ہن شوشہ چھڈیا جی جہاد فرض ہو گیا فلسطین کے لیے جہاد فرض ہو گیا میں کہ جی فلسطین واسطے جہاد فرض ہو گیا یہ دسو تواڈے اپنے ملک چ اسلام ہے یا انگریز دا نظام ہے تسی تے آپ کہندے ہو اٹھو انگریز دا نظام ہے ووٹ دیو اسلام دین آوے کہندے نے جے دین پہلوں ہے تے دین واسطے ووٹ کادے واسطے منگنا ہے تے جے نہیں تے فلسطین وڑے میں لے جانا ہے تواڈی یہ ہوئی شہادت اے سکولاں یہودیت تو بچ کے تے اپنے گھر دے اندر حلال کماؤ دھی بہن دی عزت بچاؤ مینوں قسم ہے ذات دی تسی گھر شہید دے اگر شریعت کے احکام رکاوٹ نہ کرتے تو ہم کبھی بھی جہاد سے پیچھے نہ ہٹتے ہم تو حضور دے جوڑے پاک دو صدقہ سر کٹانا اللہ رسول واسطے ایدا ہی تے انتظار کرنے شہادت سے ڈرا سکتا نہیں تو مرد مومن کو شہادت سے ڈرا سکتا نہیں تو مرد مومن کو کہ مومن ڈھونڈنے آتا ہے دنیا میں اسی دل اولاں دی خدا رسول نال مخالفت دشمنی دی عداوت دی کوئی حد نہیں ہاں جو حکم قرآن شریعت اسلام نبیاں پاکاں دا ویکھو گے انہاں الٹو دا سکھانا ہوندا ہاں جی او دا الٹ سکھانا لوکاں نوں گمراہ کرنا واسطے لوکاں دی جان مال برباد کرنا واسطے ایجنسیاں دے ملاں پیر نت نوے شوشے چھڈ دینے ہن شوشہ چھڈیا جی جہاد فرض ہو گیا فلسطین کے لیے جہاد فرض ہو گیا میں کہ جی فلسطین واسطے جہاد فرض ہو گیا یہ دسو تواڈے اپنے ملک چ اسلام ہے یا انگریز دا نظام ہے تسی تے آپ کہندے ہو اٹھو انگریز دا نظام ہے ووٹ دیو اسلام دین آوے کہندے نے جے دین پہلوں ہے تے دین واسطے ووٹ کادے واسطے منگنا ہے تے جے نہیں تے فلسطین وڑے میں لے جانا ہے سمجھ لگی کیسی عجیب گل ہے بھی اپنے سیاںیاں دی گل مشہور ہے بھی اپنی منجی ہیٹھ ڈنگوری پھیرنی چاہیے ایویں تے اپنے دے گھر انگریز دا پیا چلدا ہے تے آپاں دعوت دئیے فلسطین چلو او دا مطلب کی آ کہ ایتھے گل میری سمجھنا جیڑا کوئی جذبہ رکھن والا ہے اسلام واسطے او اوتھے مرے جاندیاں مرے گا ہور کی ہونا انہاں کول تے بم نے تو سوٹا لے کے جانا کلاشن لے کے جانی کی لے کے جانا جٹ لگنا ہے جی انڈیا نہ بربادیاں کیتیاں سن اے جڑے تنظیماں لشکر طیبہ فلاں فلاں لڑتے رہے رات نو جاندے سن انہاں دے بندے مار کے بھج آتے سن سویرے اٹھ کے ہزار کشمیری مار چھڑتے سن ہزار دیاں عزتاں لٹتے سن او دا نتیجہ کی نکلیا یاد رکھنا میری گل بزرگ فرماندے ہیں جتھے جہاد ہوئے اتھوں ظلم ختم ہو جاتا ہے دوسرا مجاہد دا ایک کام نہیں کہ قدم رکھ کے کتے تے واپس پجے اللہ پاک دی شریعت دا حکم ہے کہ جنگ دے دوران اگر کوئی بندہ مسلمانہ دا پچھاں بھجدا ہے تو مسلمان انہوں فوراً بھج کے قتل کر دین آپ ہی مار دین کیوں مار دین تاکہ اس نو ویکھ کے دوسرے بزدل نہ ہو جائے نہ مراد ہوتے مرا کے پھر انہاں لانتیاں دا نتیجہ کی نکلیا کارگل ایک آیا سی قبضے
وہ کارگل اوے ہی اگلا دبکا مارے انہیں آخیا سارا لو وہ مڑ واپس کر دو پر نہ مرادو تسی دے لے کے واپس کرنے والے جے یہ مطلب ہے فلسطین مرا مرو کے پھر واپس کر دو گے وہ پلوانا تیری تے تاریخ ہی بڑی عجیب ہے تو اپنی تاریخ ویکھ تیری تاریخ دے نال دی ملعون تاریخ ہی نہیں ہونی پھر میں کل ویکھیا جہاد ہوندا پیپسی دیاں بوتلاں نو پیراں نال کٹی رگڑی جاندے سن پیپسی دیاں بوتلاں کٹیندیاں سن پئیاں جہاد ویکھ وہ لانتیو ہسدے ہون گے کہ اساں کیسی مت ماری ہے ملا پیر دی کہ اینو شرم نہیں آوندی اساں کتے بیٹھے ہاں لڑائی کتے ہون لئی پیپسی دی بوتل نو پھٹا کے تے اے ایتھے ہی فتح کیتی لڑائی اینو کہندے نے اپنا سر تے اپنا چھتر ہوں میں جو اٹھ کے اپنا سر چھتر مار کے تو میں آخا لے پوچھ میرے دشمن نو کی بنیا سو وہ میرے نال دا کوئی ہونا چول نہ مرادو کوئی پتہ نہیں کی لعنت ملی جے نہ توانو اسلام دا پتہ ہے نہ توانو دین دا پتہ نہ توانو اعلی حضرت دے فتویاں دا پتہ میں بیان کیتا ہے وہ جن مفتی سن سارے فرقیاں دے وچ سن میں بیان کیتا ہے چڑھ گیا دنیا تے انہاں دے رادے چ نا تے اللہ دے فضل نال ہن انہاں نو آکھی کوئی مائی دلال سارے مفتیاں وچوں رل کے تے میرا جواب دے چھڈے انہاں نو بولن دی توفیق ہی نہیں ہونی تے نہ ہوئی یہو جہ بھولے کملیو اپنے بچیاں نو برباد نہ کریا جے اوتھے جہاں مرا کے تواڈے بچیاں نو پیسے لیندے نے لا قسم ذات دی کر گیا نا لشکر طیبہ والے مینوں خود آکھیا اس لیے میں ہوندا سا کچی کوٹھی مینوں آئے بلاؤن واسطے کہ شریک ہو ساڈے نال میں اوتھے گفتگو شروع کر دی اللہ دے فضل نال انج اونوں میں نپیا کہ وہ خود کہن لگا کہ اساں ایک بندہ مران دا 3 لاکھ لینے میں مسجد وچ بیٹھا ہاں لعنت ہوے جھوٹ بولن والے دے انہاں میرے سامنے اقرار کیتا انہاں آکھیا 3 لاکھ فی بند لینے 2 لاکھ پچھان دے دینے ماں پیو نو 1 لاکھ آپ رکھ لینے وہ شہید ہو گئے خبردار تواڈی یہ ہوئی شہادت اے سکولاں یہودیت تو بچ کے تے اپنے گھر دے اندر حلال کماؤ دھی بہن دی عزت بچاؤ مینوں قسم ذات دی تسی گھر شہید دے اللہ جل شانہ ہر شر فتنے تو اپنی حفظ و امان وچ